اب میں اپنے مہمان خصوصی کو دعوت دوں گا کہ وہ آئیں، میاں صاحب رحمت اللہ علیہ کا کلام ہمیں سنائیں۔ میری مراد محمد یوسف رضوی صاحب سے کہ وہ آئیں اور میاں صاحب کا کلام ہمیں سنائیں۔ نعرے کا جواب دیں، ذوق شوق کا اظہار کریں۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق۔ میری چھوٹی سی عرض ہے کہ کلام سنائیں۔ عارف کھڑی رحمت اللہ تعالیٰ دے نام نال منسوب کر کے محفل رکھی ہے، ہونا بھی چاہیے ہے، کیونکہ خاص کر کے گجر برادری تے اللہ دا بڑا فضل ہے کہ اللہ وحدہ اللہ شریف نے انہوں نے ایک عظیم المرتبت شخصیت جناب میاں محمد بخش رومی کشمیر رحمت اللہ تعالیٰ دی شکل بھی عطا فرمائی ہے، اور مسلمانوں تقریباً الحمدللہ جڑے اردو یا پنجابی سمجھن والے مسلمان نے انہاں سارے نو اس چیز دے فخر ہے کہ میاں صاحب رحمت اللہ تعالیٰ نے پنجابی دی مثنوی شریف لکھی ہے جس نو سیف الملوک آکھیا جاندا ہے۔ کوشش کراندا بہتر طریقے نال محبت نال تواڈے سامنے میاں صاحب رحمت اللہ تعالیٰ دا کلام پیش کر سکاں۔ بار میری گزارش ہے پڑھنے والے کہ جڑے نویں پڑھنے والے جی بھی نے کم از کم شعر یاد کر کے پڑھنے چاہیے، جتنا ٹائم دیتا جائے اچھا طریقہ کار ہوئی ہوندا ہے کہ اس دے وچ بندہ رہے، کیونکہ اگوں تسی ساڈے تو بعد تساں پڑھنا ہے کلام تے او تہاڈا آمن والا وقت جڑا اللہ پاک بہتر کرے۔ ایک باری مل کے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ قصدے وچ نذرانہ درود پاک پیش کرو بلا تمہید سارے مل کے۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ کلام دی ابتدا جناب پیر وارث شاہ صاحب رحمت اللہ تعالیٰ دی حمدیہ ربائی تو کر رہے ہیں، توڑی توجہ چاہنا ذرا محبت نہ سبحان اللہ دے نال جواب دینا ہے۔ اللہ فک یاری سچے رب والے اور یاریاں سبے خواریاں میں پاک جیا نہیں ہو ورد کوئی جدے وچ حقیقتاں سے آزم جیا
وارث شاہ اٹھ رب انو کر راضی تے پل کے ٹیر خواریاں نی وارث شاہ اٹھ رب انو کر راضی پل کے ٹیر خواریاں نی ایک بار مل کے کہہ دو سبحان اللہ سارے دوست مل کے کہہ دو سبحان اللہ جناب محمد رسول اللہ جنہ دا سی کلمہ پڑھنے جنہ دے غلام خادم جناب رسالت مآب صلی اللہ علیہ وآلہ وسلم دی شاہ ولادت ہوئی پنجابی دے ایک شاعر جناب سائیں سردار رحمت اللہ تعالی منظر کشی کر دینے شعر وچ رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت پاک دی تار گئے اڑیک دے پاؤ پھٹی یو چڑیاں بولیاں درے یتیم آیا رسول کریم آیا توجہ کعبہ میں کیا ٹکیا یہ بت ڈگ پے مکے وچ رسول کریم آیا جگ وچ نورے رحیم آیا یو چومے قدم سردار فرشتیاں نے تے ویکھن پوترے نو ابراہیم آیا یو چومے قدم فرشتیاں نے یو ویکھن پوترے نو ابراہیم آیا تے جے کر آپ بھی ہوئیے اور رج پیڑے اگوں پیر بھی پھڑیا نکال ہوئے یو سنے پیر مرید دے پھر بیلی تے بیڑا کیوں نہ غرق وشکار ہوئے یو جدا سچیاں دے نال پیار ہوئے تے راضی او دیتے ذاتے غفار ہوئے دائم ہونا چاہیے مرشد علی ورگا یو جدا نام لیا بیڑا پار ہوئے دائم
شریک نے کی مقام دیتا ہے؟ دائم اقبال دائم باسو والے لکھتے نے، فرماندے نے اندر ام الکتاب دے علی تائیں یو رب آپ ید اللہ فرمایا در مرسل حق قربان جاوا تے لقب ابو تراب ٹھہرایا تے صدقے ابو تراب خطاب والے تیرا رب نے شان ودایا دائم کیٹیاں خاطرہ یا مولا علی دیاں تے ڈبا سورج بھی رب پرتایا دائم کے دیا تیرا مولا علی دیا تے ڈبا سورج بھی رب پرتایا تے آ فرماند نے گلاں نال تے ہر کوئی لائی پھردا ایک بار سارے مل کے کہہ دو سبحان اللہ جناب امام حسین علیہ السلام دی شان وچ ربائی ہے مل کے زور نہ کہہ دو سبحان اللہ آپ فرماندے نے گلاں نال تے ہر کوئی لائی پھردا پر لا کے توڑ نبھانیاں سوکھیاں اور مندنے کہ جڑا اسی دعویٰ کرنے اللہ اکبر دے نعرے مارنے عشق محمد دے دعوے کرنے اہل بیت دی محبت دے دعوے کرنے جڑا بولدا سی آنے ساڈا اللہ نہ بڑی محبت ہو گیا فرماندے نے اللہ نہ صرف ایک بندے محبت کیتی ہے او جناب فاطمہ زہرا علیہ السلام دے بیٹے نے گلاں نال تے ہر کوئی لائی پھردا پر لا کے توڑ نبھانیاں اوکھیاں نے اصغر ہتھاں دے وچ کوہا لینا تے نال بائی کٹوانیاں اوکھیاں نے یو چاہتیاں چڑھ کے نیزے دی نو کے اتے یو بوہے یار دے پانیاں اوکھیاں نے دائم اکبر جوان دی لاش اتے انجونا وگانیاں اوکھیاں نے او سن غافلا جلا باز آ جا موجودہ دور دے شہر اسلام جناب مقبول الہی شاکر سپین چ بیٹھے نے اے انہوں نے امام پاک دی شان میں جڑا کلام لکھیا میرے سامنے بیٹھے پہ ہے میں پڑھن لگا اے کال انہوں دی آئی اور سن کے بھی دوست جڑے نے رو رہے نے اور جناب امام پاک دے غم وچ اللہ پاک ہے محفل قبول فرمائی ہے جتھے اللہ اور اللہ دے رسول دا دے اہل بیت دا ذکر ہو رہا ہے جناب مقبول الہی شاکر دی ربائی پیش کرنے آپ فرماندے نے سن غافل جلا
ہاتھ تے رکھی ہوے تلوار پاویں یو باطل سامنے نیویں نگاہ نہ کر یو شاکر دل وچوں کفر دا پٹ بوٹا تے چھڑا منہ خدا خدا نہ کر یو شاکر دل وچوں کفر چھڑا منہ خدا خدا نہ کر تے میں حسین چوں حسین ہے میرے وچوں قابل توجہ ربائی جناب چودھری شکیل احمد گجر صاحب دی نظر کر رہا دائم اقبال فرماندے نے کہ جناب امام حسین علیہ السلام دے بارے جڑی رسول پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ ہے ادا شاہ صاحب ترجمہ کردے نے فرماندے نے میں حسین جو حسین ہے میرے وچوں گل نبی دی عام انسان اس دے وچ ایمان دی نہیں یو پاویں شیعہ ہووے یا کوئی ہووے سنی کوئی لوڑ یارو جھگڑے پان دی نہیں کوئی ہویا نہ ہونا حسین ورگا کیا تاریخ آدم دنیا جان دی نہیں چند اشعار رومی کشمیر سرکار جی سرکار میاں محمد بخش رومی کشمیر رحمت اللہ تعالیٰ دے چند اشعار پیش کران دا تواڈی محبت دا توجہ دا طالباں آپ فرماندے نے
صدامدا زیرا زبرا شام نبی وچ آیا یا مالو گاؤں خبر نہیں کوئی پر خاصا سرکار فرماندے نے